اج تہانوں میں اک خان صاحب دی جیہڑی اے نا، اوہ گل سنانی۔ اگر تہانوں چنگی لگے تے ایہنوں لائک، شیئر تے کمنٹ ضرور کریو۔ اک پنجابی ہوندا اے، اوہ خان صاحب دے کول مہمان چلا جاندا اے۔ رات نوں جاندا اے، صبح اٹھدا اے، خان صاحب آہندے نیں، چلو تہانوں میں اپنے علاقے دی سیر ذرا کرا کے لیاواں۔ اوہناں نوں لے کے باہر نکل جاندا اے۔ اوہ دسدا اے، ایتھے ساڈا جی اسلحہ بندا اے، ایتھے جیہڑا نا فلانی چیز بندی اے، ایتھے ایہہ بندا اے۔ اک جگہ تے جا کے نا تے آہندا اے، ادھر بیٹھ جاؤ۔ پنجابی آہندا، کی گل، ایتھے کیوں بہہ جاؤ؟ خان صاحب آہندے نیں، یہ ہمارے دشمن کا گھر ہے۔ پنجابی آہندا، خان صاحب، تہاڈے دشمن دا گھر اے، تے ایہدے چ میرا کی قصور اے؟ خان آہندا، پچھلے سال میں نے اس کے مہمان کو مارا تھا، تو اس نے بولا تھا کہ میں نے بھی آپ کے مہمان کو مارنا ہے۔ دوستو، کیسی لگی؟ اگر چنگی لگی ہووے تے ضرور ایہنوں لائک، شیئر، کمنٹ کریو۔